سارے رل کے پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جہان سارا توں پھر لے بھاویں، مدینے ورگی فضا نہ ملسی۔ جہان سارا توں پھر لے بھاویں، مدینے ورگی فضا نہ ملسی۔ حضور دے در جیہا کوئی در کتے تینوں دوسرا نہ ملسی۔ شبیر گولڑوی، شعر بڑا سوہنا اے جیہڑا میں پڑھن لگا، بڑی توجہ نال اک واری سارے آکھو سبحان اللہ۔ ایہہ قاریاں واسطے، جس واسطے میں کلام چرائی صاحب شروع کیتا، اس شعر واسطے اک واری سارے آکھو سبحان اللہ، ذوق نال آکھو سبحان اللہ۔ خدا جے دیوے توفیق تینوں جہان سارا توں چھان جا کے، ہزاراں قاری قرآن دے ملسن، ہزاراں قاری قرآن دے ملسن، قارئ کربلا نہ ملسی۔ ہزاراں قاری قرآن دے ملسن، قارئ کربلا نہ ملسی۔ ہر بندے نوں اپنے اعمال دا وی پتہ اے، اپنے افعال دا وی پتہ اے، اپنے حال دا وی پتہ اے۔ مڑ وی سر چا کے بازار چ ٹرنے آں۔ وجہ ہکو ای اے جیہڑی میں دسن آلا۔ ہک ساہ وی لون دے قابل ناسے۔ بھٹی صاحب، ہک ساہ وی لون دے قابل ناسے، جے تیرا کرم نہ ہوندا نال اے۔ لکھاں عیب تے چہرے نہیں پھٹدے، اے تیرے کرم دا خاص کمال اے۔ اچھا بیٹو، ایکو نہیں دینی، بالکل سادہ کر چھڈ، تھوڑی جیہی آواز دے دے، سمجھ آوے۔ اللہ تینوں سلامت رکھے۔ حضرات توجہ کرنا، طاہر چشتی صاحب آ جاؤ جلدی جلدی۔ ہک ساہ وی لون دے قابل ناسے، جے تیرا کرم نہ ہوندا نال اے۔ لکھاں عیب، استاد اسلم صاحب شعر سننا اے تے تساں اوتھے کھلو کے داد دینی۔ ہک ساہ وی لون دے قابل ناسے، جے تیرا کرم نہ ہوندا نال اے۔ لکھاں عیب تے چہرے نہیں پھٹدے، اے تیرے کرم دا خاص کمال اے۔ اسی کدوں حساب دیون جوگے، پلے کدوں کوئی نیک اعمال اے۔ ہکو مان امیر کروڑاں ورگا اے، ساڈا مدنی بہوں لجپال اے۔ ہکو مان امیر کروڑاں ورگا اے، ہکو مان امیر کروڑاں ورگا اے۔ ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساڈے حال تے کرم ہزار تھیسن۔ ابوبکر، عمر، عثمان و علی۔ میں سیدنا ابوبکر صدیق دا ذکر کیتا اے۔ اک واری ذرا سجا ہتھ چا کے، ماشاءاللہ، چورا شریف والے دے نوکر وی آ گئے نیں۔ سجا ہتھ اچا کر کے اچی بولو ذرا سبحان اللہ۔ پیار نال بولو سبحان اللہ۔ ذوق نال آکھو سبحان اللہ۔ شب برات ہے، قیمتی رات ہے، میرے لب پہ صدیق اکبر کی بات ہے۔ جملہ بھٹی صاحب، تہاڈے سر تے جیہڑا تاج سجیا اے چار نکراں والا، اے سلسلہ عالیہ نقشبندیہ دا اے۔ سلسلہ عالیہ نقشبندیہ سیدنا صدیق اکبر توں لے کے حضرت سلمان فارسی توں لے کے وادی عزیز شریف تک، ہک ہک بزرگ دا میں ناں گناں، کمال ہو جاوے گا۔ توجہ کرنا، میں اس بادشاہ دی گل کرن لگا جیہڑا غار دا وی ساتھی اے، دربار دا وی ساتھی اے۔ جیہڑا یارِ غار وی اے، یارِ مزار وی اے۔ توجہ چاہنا، وہ جو پہلوئے محمد میں دربار بنا ہے، قرآن یہ کہتا ہے وہی یار بنا ہے۔ وہ جو پہلوئے محمد میں دربار بنا ہے، یہ میں نے پہلی بار آستانہ عالیہ چولہ شریف پہ پڑھا تھا، تاریخی محفل ہوئی تھی، توجہ کرنا۔ وہ جو پہلوئے محمد میں دربار بنا ہے، قرآن یہ کہتا ہے وہی یار بنا ہے۔ وہ تین میں شامل ہو پھر چار بنا ہے، وہی بعد محمد کے سردار بنا ہے۔ محمد کے سردار بنا ہے۔ وہ پیکرِ ایثار میں تن ڈھالنے والا، وہ دین محمد کو سدا پالنے والا، وہ حکم نبی پاک کا نہ ٹالنے والا، وہ سانپ کے جبڑے میں قدم ڈالنے والا، وہ سانپ کے جبڑے میں قدم ڈالنے والا۔ ابو بکر سا دنیا میں کوئی ڈھونڈ کے لاؤ، ہے اتنی سی جرأت پھر سامنے آؤ۔ میں کہہ رہا ہوں، ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساڈے حال تے کرم ہزار تھیسن۔ ابو بکر، عمر، عثمان و علی، ساڈے حامی چارے یار تھیسن۔ حامی چارے یار تھیسن۔ استاد محمد فاضل چشتی صاحب، تہاڈی توجہ لینی اے۔ ساڈے حامی چارے یار تھیسن۔ ہوسی قہر دی گرمی وچ محشر دے، اڈوں جلوہ گر سرکار تھیسن۔ میدان محشر ہے، بڑی سختی ہے، بڑی تنگی ہے۔ حضرت آدم کی بارگاہ میں لوگ گئے، جناب ابو البشر صفی اللہ اللہ دی بارگاہ چ عرض کرو، اللہ حساب و کتاب دا معاملہ شروع کرے، جنت والے جنت والے جان، جہنم والے جہنم والے جان، تہاڈے تے میرے بابا جان۔ جناب آدم فرماؤندے نے، اذهبوا إلى غيري، نفسی، نفسی۔ جناب نوح، جناب شیث، جناب خلیل اللہ، جناب ذبیح اللہ، جناب یعقوب، جناب اسحاق، جناب یوسف، جناب داؤد، جناب سلیمان، جناب زکریا، جناب یحییٰ، جناب یوشع، جناب ہارون، جناب موسیٰ، ہر نبی دی بارگاہ چ لوگ گئے، ہکو جواب ملیا، اذهبوا إلى غيري، نفسی، نفسی۔ جدوں جناب عیسیٰ کول آئے، آپ فرماؤندے نے، تہانوں او بوہا نہ وکھاواں جتھوں سوالی خالی نہیں ہٹدا؟ جیہڑے اس بوہے تے بیٹھے ہو، سجا ہتھ اچا کر کے، سجا ہتھ، بھاؤ گوڈے چھڈ کے اک واری، ہتھ چا کے اک واری نعرہ لا۔ میں گل بڑی خاص کرن والا۔ سجا ہتھ اچا کریا اے، جیہڑا نیکیاں نال آفریا نہیں بیٹھا، جنوں حضور دی رحمت تے مان اے، جنوں حضور دی رحمت تے ناز اے، ہتھ اچا کر کے سبحان اللہ بولے گا۔ بھٹی صاحب، جدوں میرے سوہنے نبی دی واری آئی، میرے سوہنے نبی نے سجدے وچ سر رکھیا، اکھاں چ اتھرو نے، داڑھی آنسواں نال تر ہو گئی۔ اللہ فرماوندا اے، سوہنیا، اے میدان تاں سجایا ای تیرے واسطے اے، جدے جدے تیرا اشارہ ہونا اے، اوہدے اوہدے مصیبت توں کنارہ ہونا اے۔ توجہ کرنا، گل علی محمد فریدی دی اے، مجرم میں آں، عدالت اللہ دی اے، وکیل محمد مصطفیٰ اے، سنن والے احمد پورہ دے بھٹی برادران تے میرے سارے بھائی نے۔ جامع مسجد محمدیہ استاد جی کلام پڑھ رہیا، توجہ کرنا۔ اللہ کی فرمائے گا، محبوب کی عرض کرن گے، تہاڈے ذوق دی نذر اے حسین جملے۔ خدا بولے گا، بول میرے حبیبا، ذرا تو لب کھول میرے حبیبا۔ اے پلکاں تے کیوں جھلملائے نے اتھرو، تیری اکھاں وچ کانوں آئے نے اتھرو؟ تیری اکھاں وچ کانوں آئے نے اتھرو؟ ہنے پیہ کے رکھ دیاں انہاں نوں دلبر، جنہاں تینوں دنیا تے مارے سی پتھر۔ تیرے سامنے جان گے سارے پھنڈے، جنہاں تیرے آڑے کنارے سی کنڈے۔ میں دوزخ دینے نے انہاں نوں دھکے، جنہاں تینوں کیتا سی تنگ یار مکے۔ او سڑ سڑ کے ہوون گے جھلے تے کملے، احد وچ کیتے جنہاں تیرے تے حملے۔ اللہ پیا آہندا اے، غضب دے چلاواں گا انہاں تے آرے، تو کر تاں سہی دشمناں ول اشارے۔ میں ویہندا پیا واں، تو کہہ جو وی آہنا اے۔ کیویں دس نواسے دا اج بدلہ چاہنا اے؟ لواں گا میں اس کہانی دا بدلہ، تیری آل تے بند پانی دا بدلہ۔ انہاں لئی علیحدہ میں دوزخ تپایا اے، جنہاں تیرے بچیاں نوں قیدی بنایا اے۔ میں عون و محمد دے قاتل بلا کے دوزخ سٹاں گا سارے لیا کے۔ تیرے اتے کیتے او جادو دا بدلہ، لواں گا میں غازی دے بازو دا بدلہ۔ میں اج ہک نہیں مننی انہاں دی گزارش، جنہاں کیتی اصغر تے تیراں دی بارش۔ تیرا رون ولے ہی میران۔ کہنا اے محشر دے جج نوں، نبھاواں گا میں اپنی امت دی لج نوں۔ یزیداں دا ابا مکا آپ رولا، ابو جہل جانے تے توں جان مولا۔ نہ بدلے تے خوش ہاں، نہ سزاواں تے خوش ہاں، مولا میں تیریاں عطاواں تے خوش ہاں۔ جے خوش کرنا چاہنا ایں اے محشر دے قاضی، جے چاہنا ایں کہ محبوب ہو جاوے راضی، جے چاہنا ایں کہ یار اج تیرا مسکراوے، اے گناہگاراں نوں بس کوئی ہتھ نہ لاوے۔ او ہن تاں نبی دا نوکر ہتھ چاوے تے سبحان اللہ فرماوے۔ سجا ہتھ چاوے، اچی سبحان اللہ فرماوے۔ اے گناہگاراں نوں بس کوئی ہتھ نہ لاوے۔ اے گندے، اے مندے، اے کالے تے بگے، کرم کر کے اج لا دے میرے توں اگے۔ اللہ فرمائے گا، سوہنیا، غوث قطب ابدال وی لے جا، اپنے یار کمال وی لے جا، اپنی ساری آل وی لے جا، ابو ذر تے بلال وی لے جا، اپنے نال شہید وی لے جا، داتا قطب فرید وی لے جا، عالم فاضل حافظ قاضی لے جا، روزے دار نمازی، اے سارے تیرے نور اجالے، لے جا نال توں اللہ والے۔ رہون دے ایتھے چور اچکے، اج انہاں نوں پین they دھکے، اج انہاں نوں ٹھیک کراں گا، لتراں نال بریک کراں گا، انہاں دا دامن چاک کراں گا، ساڑ کے انہاں نوں پاک کراں گا۔ کر اے مسئلہ حل دیواں گا، تیرے پچھے گھل دیواں گا۔ بھٹی صاحب، ہن گل او آ گئی جیندے واسطے میں کلام شروع کیتا اے۔ کر اے مسئلہ حل دیواں گا، تیرے پچھے گھل دیواں گا۔ سوہنے آکھنا اے، سوہنیا اللہ، میں نہیں جانا جنت کلا۔ اوئے ہن تاں بھاؤ آکھو چا سبحان اللہ۔ سوہنے آکھنا، سوہنیا اللہ، میں نہیں جانا جنت کلا، یا اپنے وی جاون دے توں، یا میرے ول آون دے توں۔ میں اے صدمہ جھلنا کوئی نہیں، ادھ پڑدھ میں کرنا کوئی نہیں۔ بھاویں بلے تے کانے نیں، میں تاں نال ہی لے جا۔ ایتھے نعرہ بندا ہے۔ جے چنیوٹ توں باہر میں کدے وی پڑھدا تے نعرہ کسے نہ کسے لاؤنا، پر تسی آہندے ہو فریدی صاحب ہک واری ڈگے ہن، پر تہاڈے ڈیگیاں توں میں نہیں ڈگ سکدا۔ او لاؤ۔ کمال ہو گیا۔ کیا بات ہے، میں کلام نوں کنارے تے لان تے بالکل نیڑے آ گیا۔ سوہنے کہنا، سوہنیا اللہ، میں نہیں جانا جنت کلا، یا اپنے وی جاون دے توں، یا میرے ول آون دے توں۔ میں اے صدمہ جھلنا کوئی نہیں، ادھ پڑدھ میں کرنا کوئی نہیں۔ بھاویں بلے تے کانے نیں، میں تے نال ہی لے جانے نیں۔ ہووے گا کی؟ قدرت رب دی بول اٹھے گی، رحمت وی پر تول اٹھے گی۔ قدرت رب دی بول اٹھے گی، رحمت وی پر تول اٹھے گی۔ جیہڑے جیہڑے سوہنیا تینوں پیارے، تیرے ناں تے چھڈے سارے۔ وے جیہڑے جیہڑے سوہنیا تینوں پیارے، تیرے ناں تے چھڈے سارے، مصیبت وچوں کڈھے سارے۔ چنا نال ستارے لے جا۔ اے ذرا ستارے جیہڑے سارے ستارے، سجا ہتھ چا کے اک واری ذرا سبحان اللہ پکارے۔ چنا نال ستارے لے جا، میں کی کرنے نیں سارے لے جا۔ بھٹی صاحب توجہ کرنا، میں کی کرنے نیں سارے لے جا۔ اپنیاں اتے عذاب نہیں ہوندا، یاراں نال کدی حساب نہیں ہوندا۔ اپنیاں اتے عذاب نہیں ہوندا، یاراں نال کدی حساب نہیں ہوندا۔ اپنے نال توں گھیر کے لے جا، آپے ہوجھا پھیر کے لے جا، آپے ہوجھا پھیر کے لے جا۔ ہن شعر سنو چا سوہنی، میں کلام مکان لگا۔ بھاویں جتنا وی اے پل صراط مشکل، صدقے رب دے یار دے لنگھ جاں گے۔ اگے اگے پرنور حضور ہونا اے، پچھے پچھے سرکار دے لنگھ جاں گے۔ احمد پورے والیو، ہونا جے بڑا ہی قابل دید منظر، وانگوں جھونکے بہار دے لنگھ جاں گے۔ نبی پاک سرکار دیاں نعتاں پڑھدے تے نعرے علی دے ماردے لنگھ جاں گے۔ ایتھے ہن مولا علی دا نعرہ وجنا چاہیدا ہا، پتہ نہیں۔ سیفی صاحب اپنا پورا ٹل لا چھڈیا تے تساں وی ٹل لا چھڈیا۔ اک واری ذرا بازو کڈھ کے آکھو، نعرہ حیدری، نعرۂ حیدری۔ بھٹی صاحب، مولا علی دے ناں تے ہتھ اچا کرنا، ہتھ اچا کرنا، ہتھ اچا کرنا۔ بندہ وکھیا اے جیہڑا کمزوری دی وجہ توں ہتھ نہیں چوندا پیا، صبح خون ٹیسٹ کرا کے میرے کولوں خون دی بوتل لے لوے، ہتھ اچا کر کے نعرہ ضرور لاوے۔ مولا علی دے ناں تے ہتھ اچا کرنا میرے نبی دی سنت ہے۔ مولا علی دا ناں سن کے دوویں ہتھ اچے کرنے میرے آقا دے یاراں دی ادا ہے۔ ہتھ چا کے نعرہ لا، زبان کے ساتھ دل بولدا، زبان کے ساتھ دل بولدا، زبان کے ساتھ دل بولدا۔ بندہ مینوں ویکھ کے دسیا اے، جیہڑا ہتھ اچا کر کے نعرہ نہیں پیا لاوندا، اوہدے کول میں دعائے قنوت سننی ہے۔ زبان کے ساتھ دل بولدا، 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 علی مولدا، علی مولدا، زمین بولدی، زمن بولدا، علی مولدا، علی مولدا، کلی بولدی، چمن بولدا، علی مولدا، علی مولدا۔ نبی نے خم تے فرمایا، علی مولدا، علی مولدا، خدا نے آپ بنوایا، علی مولدا، علی مولدا، نبی اعلان فرمایا، علی مولدا، علی مولدا، علی تاں جان میری ہے، علی تاں جان میری ہے، جیندی جیندی جان مولا علی ہے۔ دوویں ہتھ چا کے بولے گا، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ علی تاں جان میری ہے۔ یزیدی فوج نوں چھڈ کے جناب حر نے فرمایا، علی مولا، علی مولا۔ قصیدہ جب پڑھا میں نے علی مولا کا محفل میں، قصیدہ جب پڑھا میں نے علی مولا کا محفل میں، آباد دمادم آدم کے پیکر میں علی، تن تن میں علی، پنج تن میں علی، لفظوں میں علی، نبضوں میں علی، سانسوں میں علی، دھڑکن میں علی، آہوں میں علی، اشکوں میں علی، پلکوں میں علی، اکھین میں علی، لہروں میں علی، ندیوں میں علی، پھولوں میں علی، کلیوں میں علی، گلشن میں علی، صحرا میں علی، دریا میں علی، پورب میں علی، پشچم میں علی، اتر میں علی، دکھن میں علی، سرمست پون، رم جھم میں علی، بادل میں علی، ساون میں علی، شہروں کے چہکتے سورج میں، چپ چاپ دھڑکتے من میں علی، کعبے میں علی، قبلے میں علی، مولد میں علی، مدفن میں علی، میرا تن من جسم تے جان علی، میری عزت شہرت آن علی، ساہواں دے ہر ہر گیڑے تے پیا وجدا بن کے تان علی، ذیشان علی، برہان علی، سلطان علی، سادات دے گھر دی شان علی، سادات دے گھر دی شان علی، سادات دے گھر دی شان علی۔ میں مکدی گل مکا دیواں، میرا دین علی، ایمان۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ علی دا بغض نہ رکھیں، عبادت کوڑ ہو ویسی۔ علی دے جو وی منکر ہن، انہاں دی دھوڑ ہو ویسی۔ علی آقا، علی مولا، علی آقا، علی مولا، علی آقا، علی مولا۔ علی مشکل کشا منیے، اے منکر توں وی اس نوں من، نبی جس نوں بھرا منیے۔ علی نوں بوتراب آہدے، علی نوں لاجواب آہدے، علی دا چہرہ ویکھن وی نبی والے، نبی والے، نبی والے، نبی والے، نبی والے، نبی والے ثواب آہدن۔ علی کردار نبیاں دا، علی دستار ولیاں دی، علی مشکل کشا وی ہے، علی دے نام دے اندر مریضاں لئی شفا وی ہے۔ علی صدیق دا بیلی۔ میں انہاں بندیاں نوں وی بلوایا ہے جنہاں the record آ زندگی چ کدی وی نہیں بولے۔ ایہہ میرے مولا علی دی دتی ہوئی کرم نوازی نال ہے۔ ساریاں علی علی کرنا ہے تے میں مولا علی دے شہزادے نوں دعوت تلاوت دے رہیا۔ ساریاں کہنا ہے علی علی۔ سوچوں کا داور، میری پاور، تیرے دل دے اندر، تیرے دل دے اندر، سب کہن قلندر، قسمت کسی۔ سکندر، تلوار والا، للکار والا، ہے پیار والا، ہے مرشد میرا، ہے مولا میرا، ہے رہبر میرا، من کنت مولا، میرے نبی نے بولا۔ ذرا تم بھی بولو، ہتھ چا کے بولو، دل لا کے بولو، یہ نعرہ لگا دو، یہ نعرہ لگا دو، یہ نعرہ لگا دو۔ جیہڑے وڈے بندے بن کے بیٹھے نیں بھٹی صاحب، اوہناں نال میری گل نہیں۔ جیہڑے مولا علی دے پتراں دے نوکر بن کے بیٹھے نیں، اوہناں نال گل کر رہیا۔ اوہ نعرہ لاؤن گے۔ اک منگتا آیا، اک منگتا آیا، اک منگتا آیا، اے میرے مولا، اک روٹی دے دے، ہوں کب سے بھوکا۔ میرے مولا بولے، ایہنوں کمبر دے دے۔ ایتھے جدوں 11 وج کے 12 منٹ ہونے نیں، میں شاہ جی نوں مائیک دینا اے، گھبراؤنا نہیں، نعرہ لاؤنا اے، ہتھ چا کے گج کے بولو۔ میرے مولا بولے، میرے مولا بولے، اسے کمبر دے دے۔ تو کمبر بولے، اے میرے مولا، روٹی تو پڑی ہے صندوق کے اندر۔ میرے مولا بولے، صندوق ہی دے دے۔ تو کمبر بولے، اے میرے مولا، صندوق پڑا ہے ایک اونٹ کے اوپر۔ میرے مولا بولے، وہ اونٹ ہی دے دے، وہ اونٹ ہی دے دے۔ ایتھے میں تہاڈی سخاوت چیک کرنی اے۔ میرے مولا بولے، مینوں پتہ ٹٹنا تہاڈا وضو۔ اک تسی کہہ رہے، ذرا گج کے نعرہ لاؤ۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ میرے مولا بولے، اسے اونٹ ہی دے دے۔ تو کمبر بولے، اے میرے مولا، وہ اونٹ کھڑا ہے قطار کے اندر۔ میرے مولا بولے، قطار ہی دے دے، قطار ہی دے دے، قطار ہی دے دے۔ بھٹی صاحب، منگتے نے انج مہار موڈھے دے اُتے رکھی، دوویں ہتھ اُچے کیتے۔ احمد پورے والیو، اک ہتھ مولا حسن دے ناں تے، دوآ ہتھ مولا حسین دے ناں تے، دوویں ہتھ اُچے کریا اے، دوویں ہتھ چا کے بولو ذرا، علی علی۔ تیری جوڑی جیوے، تیری جوڑی جیوے، تیری جوڑی جیوے، تیرا شبر جیوے، شبیر وی جیوے، تیرا عابد جیوے، تیرا باقر جیوے، تیرا جعفر جیوے، تیرا موسیٰ جیوے، تیرا رضا وی جیوے، تیرا تقی وی جیوے، تیرا نقی وی جیوے، تیرا حسن وی جیوے، تیرا غازی جیوے، تیرا غازی جیوے۔ غازی دا بابا ہے مولا میرا، میں نوکر تیرا۔ ہتھ چک کے بولو سارے، حیدر ہے۔ ڈھلے ہو گئے، ڈھلے ہو گئے ہو۔ میرے مولا علی نے جب مرحب کا گلا کاٹا، سنیے، مرحب کی خندق پہ کھڑے ہوئے میرے مولا نے کہا، مرحب، یا کلمہ پڑھ یا بھاگ جا، یا کلمہ پڑھ یا بھاگ جا۔ وہ کہتا ہے، کافر، 1000 بندے سے اکیلا لڑتا ہوں، میری ماں نے میرا نام مرحب رکھا ہے، 39 دن ہو گئے جنگ کو، آج تو کہتا ہے جوان میں بھاگ جاؤں، وار کر۔ میرے مولا نے کہا، ہم ہاشمی ہیں، پہلے وار نہیں کرتے، چل تو وار کر۔ اس نے وار کیا، میرے مولا نے اس کو ڈھال پہ روکا۔ میرے مولا فرماتے ہیں، مرحب، گھوڑا بدلنا ہے بدل لے، خول بدلنا ہے بدل لے، زرہ بدلنی ہے بدل لے، اگر بھاگنا ہے بھاگ جا، نہیں تو میرے مصطفیٰ کا کلمہ پڑھ۔ سنیے، میرے مولا نے جو وار کیا، ذوالفقار حیدری چمکی، مرحب کا خول کاٹا، کھوپڑی کاٹی، گلا کاٹا، زرہ کاٹی، جسم کاٹا، گھوڑے کی کاٹھی کاٹی، گھوڑے کا جسم کاٹا۔ تلوار جب زمین تک پہنچی تو صحابہ نے دونوں ہاتھ حیدر، حیدر۔ طاہر چشتی، تیری ایہہ ویڈیو بڑی اتاں جانی اے۔ دوویں ایہناں نوں ذرا اک واری، ایہناں دے اچے ہتھاں نوں کیچ کر، جیہڑا مولا حیدر دے ناں تے ہتھ اچے کر رہے۔ اج دی رات کدے کسے کمینے دا محتاج نہ ہووے، جیہڑا میرے مولا علی دے ناں تے ہتھ اچا کر کے نعرہ لاوے، حیدر، حیدر۔ بس بھائی بس، کیا بات ہے یار۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في شأن حبيبه في الكلام المجيد: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام احباب ذوق سے، شوق سے، عقیدت سے، محبت سے، نگاہ سینے ولے تے دل مدینے ولے، اچی درود پاک پڑھ لو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم الأنبياء والمرسلين. طلوع شمس و قمر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ طلوع شمس و قمر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں، ہر ایک شام و سحر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ جاؤں کہیں بھی سفر پہ آقا، تو جاؤں تجھ پہ درود پڑھ کے۔ جاؤں کہیں بھی سفر پہ آقا، تو جاؤں تجھ پہ درود پڑھ کے۔ سفر سے لوٹوں تو گھر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ سفر سے لوٹوں تو گھر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ بس ایک حب رسول فخری میں اپنے وارث میں چھوڑ جاؤں۔ بس ایک حب رسول فخری میں اپنے وارث میں چھوڑ جاؤں، اس اختتام سفر سے پہلے میں تجھ پہ آقا درود بھیجوں۔ قطرہ قطرہ درود پڑھتا ہے، ذرہ ذرہ درود پڑھتا ہے، میرے آقا کی ذات پر صائم میرا اللہ درود پڑھتا ہے۔ تو جو یہاں پہ ہیں، جو درمیان میں ہیں، جو باہر ہیں، سارے تینوں طبقے مل کے درود پاک پڑھیں۔ الصلاة والسلام عليك۔ الحمدللہ، اللہ کا کروڑہا کروڑہا احسان ہے۔ آپ نے ابھی چند لمحے پہلے قاری عبدالصبور گولڑوی صاحب سے خوبصورت تلاوت اور نعت شریف سنی۔ کلام اعلیٰ حضرت سے آپ ہمیں نواز رہے تھے۔ اللہ پاک ان کی عمر میں، علم میں، عمل میں، رزق میں برکت عطا فرمائے۔ الحمدللہ، ہمارے محلہ کی جامع مسجد محمدیہ میں آج سالانہ محفل حسن قرات، الحمدللہ، جناب عزت مآب گدائے در بتول، گدائے در رسول، عاشق مدینہ، استاد محترم محمد فاضل چشتی صاحب، عاشق مدینہ، گدائے در بتول، گدائے در رسول، جناب عزت مآب محترم صوفی محمد افضل بھٹی صاحب، ان کی ساری ٹیم نے، مسجد کی ساری انتظامیہ نے مل کے اہتمام و انصرام کیا۔ اللہ کریم اپنی بارگاہ میں اسے قبول فرمائے۔ اور ہمارے لیے آج کی رات بخشش کی رات ہے، کرم کی رات ہے، عنایات کی رات ہے، رحمتوں کی رات ہے، برکتوں کی رات ہے۔ جو خالی دامن لے کے آئے ہیں، میرا مولا تیرے گھر میں بیٹھے ہیں، سر جھکا کے بیٹھے ہیں، نماز تسبیح ادا کر چکے ہیں، ذکر کر رہے ہیں، ذکر کرتے رہیں گے، قرآن سن رہے ہیں، قرآن سنتے رہیں گے۔ میرے اللہ، اپنی رحمت کا صدقہ کوئی بھی حضور کا غلام مایوس و نامراد نہ جائے۔ جو بے اولاد ہے اسے اولاد عطا فرما، جو بے گھر ہے اسے گھر عطا فرما، جو بے زر ہے اسے زر عطا فرما، جو بے سکون ہے اسے سکون عطا فرما، جو بیمار ہے اسے شفا عطا فرما۔ اور میرے اس محلے کے، ہمارے شہر کے جتنے بھی سرکار کے غلام ایمان کی حالت میں دنیا سے چلے گئے، اے اللہ ان سب کی بے حساب مغفرت فرما۔ الحمدللہ بڑی میرے لیے یہ سعادت کی بات ہے کہ میں الحمدللہ چوتھی محفل میں آج کے دن یہاں پہ حاضر ہوں۔ اللہ کا شکر ہے۔ میں پہلے جامع مسجد گلزار مدینہ چناب آفیسر کلب والے میں ہر سال تقریباً حاضری دیتا تھا۔ اس دفعہ استاد جی نے حکم دیا کہ یہ آپ کا اپنا محلہ ہے، تو آپ اپنے محلے کو چھوڑ کے کہیں بھی نہیں جائیں گے۔ تو ایک دو جگہ پہ میں نے وعدے کر لیے تھے اور الحمدللہ آپ دیکھ رہے ہیں کہ میں نے ان سے 9:45 کا ٹائم کا کہا تھا، 2 منٹ مسجد میں داخل ہونے پہ لگے ہیں، میں پورے ٹائم پہ الحمدللہ یہاں پہ حاضر ہو گیا۔ اللہ پاک یہ ہماری حاضری عبادت میں شمار فرمائے۔ تو ایک خوبصورت نعرہ لگائیں اور ہم انشاءاللہ اپنے ایوان کو آگے بڑھاتے ہیں۔ الحمدللہ بڑی خوبصورت آوازیں، شہر چنیوٹ کے مایہ ناز قراء عظام ہمیں قرآن پاک کی تلاوت سنائیں گے۔ میرے بڑے پیارے بھائی، بڑے بھائی محترم محمد عباس عطاری صاحب، آپ بھی جلوہ گر ہیں، بھٹی برادران اور دیگر تمام اہلیان محلہ، تمام کی خدمت میں سلام ہے۔ ذرا توجہ سے نعرہ لگائیے گا، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ اسی چشتی لوک ہاں، ذرا کھڑکے دڑکے والے ہونے ہیں، اچی بولو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ پچھلے سال تے تسی دوویں ہتھ اچے کر کے یا رسول اللہ آہندے رہے ہو، اج شاید سردی دی وجہ توں ہتھ اچے نہیں کر رہے۔ لکاراں چوں ہتھ کڈھ کے سوہنے نبی دے ناں تے ہتھ اچا کر کے نعرہ لاؤ، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ انج نہیں، جیہڑی تہاڈی کڑکدار آواز ہے، جدوں تسی ایہہ نعرہ لاؤندے ہو، کئیاں دیاں نینداں حرام ہو جاندیاں نیں، کئیاں دا سکون تے چین برباد ہو جاندا ہے۔ جیہڑے مرزئیاں دے ہم نوالہ نیں، ہم پیالہ نیں، مرزئیاں کولوں منگ کے تے لے کے کھان والے، مرزئیاں کولوں بعد وچ مراعات لین والے لوک پریشان ہو جاندے نیں۔ انہاں تے معاشی پریشانی وی دتی، انہاں نوں تنگ وی کیتا، انہاں نوں جیلاں چ وی سٹیا، انہاں نوں بڑے بڑے ظلماں چ گزاریا، لیکن پتہ نہیں وجہ کی ہے کہ مڑ وی نبی دے ناں تے نعرہ لاؤن توں باز نہیں آؤندے۔ میں کہنا، حضور کے وفادار کی یہ نشانی ہے، بھوکا مر سکتا ہے مگر محمد عربی سے باوفا رہے گا، بے وفائی نہیں کر سکتا۔ میرے آقا کا نوکر جس کے ہاتھوں پہ قبضہ حضور کی رحمت کا ہے، ہاتھ اٹھا کے نعرہ لگائے گا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ بھٹی صاحب، میں کہتا ہوں، میرا دل بھی حضور کے لیے ہے، میرا دماغ بھی حضور کے لیے ہے، میری جان بھی حضور کے لیے ہے، میری روح بھی حضور کے لیے ہے، میرا جسم بھی حضور کے لیے ہے، میرے وجود کے خون کا ایک ایک قطرہ حضور کے لیے ہے۔ جب کھاتا حضور کا ہوں تو حضور کے نام پہ ہاتھ اٹھا کے نعرہ لگانے سے شرم کیسی؟ ہاتھ اٹھا کے بولیں، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ برانڈے والے اجے فاضل چشتی صاحب نہیں بول رہے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ یہ مسجدیں بھی حضور کے لیے، یہ مدرسے بھی حضور کے لیے، یہ عزت بھی حضور کے لیے، یہ دولت بھی حضور کے لیے، یہ شہرت بھی حضور کے لیے، یہ جان بھی حضور کے لیے، ایمان بھی حضور کے لیے۔ ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے، بدن میں ہے جاں تمہارے لیے، بدن میں ہے جاں تمہارے لیے، یہ تاب و تواں تمہارے لیے۔ قاری محمد یوسف نعیمی صاحب آگے آ جائیں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام کے عقیدہ ختم نبوت کے پاسبانو، ہاتھ اٹھا کے بولو میرے جوانو۔ نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ کچھ لوگ ووٹوں کے لیے یہ نعرہ لگاتے ہیں، کچھ لوگ نوٹوں کے لیے یہ نعرہ لگاتے ہیں، کچھ لوگ چندے کے لیے یہ نعرہ لگاتے ہیں، کچھ لوگ جھنڈے کے لیے یہ نعرہ لگاتے ہیں، لیکن سنی وہ وفادار ہے جو دنیا کی جاہ و جلال کے لیے نہیں، بلکہ صرف آمنہ کے لال کے لیے یہ نعرہ لگاتا ہے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ عبادت اسی کی قبول ہوگی جو محمد سے وفا کرے گا، نمازیں اسی کی قبول ہوں گی جو محمد سے وفا کرے گا، سجدے اسی کے قبول ہوں گے جو محمد سے وفا کرے گا۔ اگر حضور کے عقیدہ ختم نبوت سے غداری کرے، کعبے کی دیوار میں بھی چھپ جائے، پھر بھی تو جہنمی ہے، جہنمی ہے، جہنمی ہے۔ میرے ملک کا، میرے شہر کا یہ المیہ ہے کہ یہاں پہ وہ قوم رہتی ہے جو نبی کی بھی غدار ہے، اسلام کی بھی غدار ہے۔ جو اپنے آپ کو مسلمان کہنے کے لیے، کہلوانے کے لیے ہر حکومت میں بھی تگ و دو کرتی ہے، ہر سسٹم میں تگ و دو کرتی ہے، کبھی مال لگا کے، کبھی پلاٹ دے کے، کبھی بلڈنگیں دے کے، کبھی کسی رنگ میں، کبھی کسی رنگ میں، کبھی پیسہ دے کے، کبھی رشتہ دے کے، ہر حساب سے نوجوانوں کو ورغلاتی ہے۔ لیکن تمہیں کیا پتہ، یہ دل بازار محمد میں بک چکا ہے، بک چکا ہے۔ اور ہمارے خریدار وہ ہیں جو کائنات کے سردار ہیں۔ حضرات، آج کی یہ حسین بزم حضور علیہ الصلوٰۃ والسلام کی شان اقدس کے لیے ہے۔ آج کی یہ حسین بزم اللہ کے قرآن کی تلاوت کے فروغ کے لیے ہے۔ آج کی یہ حسین بزم فروغ تلاوت قرآن پاک کے لیے ہے۔ میں ایک بار پھر مبارکباد پیش کرتا ہوں جامع مسجد محمدیہ کی تمام انتظامیہ کو، جنہوں نے آج کی رات یہ خوبصورت ایوان سجایا ہے۔ ایمان اسی کا سلامت ہے جو حضور کے عقیدہ ختم نبوت کا پاسبان ہے۔ تو کوئی جتنے مرضی بڑے عہدے پہ بیٹھا ہو، جو حضور کے عقیدہ ختم نبوت کا غدار ہے، وہ نہ اسلام کا وفادار ہے، نہ پاکستان کا وفادار ہے۔ آئیے حضرات گرامی قدر، میں اپنے ایوان سے پہلا خوبصورت نام آپ کی خوبصورت سماعتوں کے حوالے کر رہا ہوں۔ بڑی محبت، بڑے پیار، بڑے ذوق کے ساتھ جناب عزت مآب محترم عبدالرؤف چشتی گولڑوی صاحب، جن کو یہ شرف حاصل ہے، تاجدار گولڑہ، عقیدہ ختم نبوت کے عظیم پاسبان حضور پیر سید مہر علی شاہ۔ یہاں پہ ماشاءاللہ کتنے مرید بیٹھے۔ تو آپ کا تو مشن ہی یہ ہے عقیدہ ختم نبوت کی پاسبانی کرنا۔ اللہ سب کو سلامت رکھے۔ آئیے جناب محترم عبدالرؤف چشتی گولڑوی صاحب، آپ تشریف لائیں، اپنے خوبصورت انداز میں تلاوت و نعت سے ہمیں نوازیں۔ تسی ذرا اک واری نعرہ لا دیو۔ میں اجے وی، میرا اوہ انتظار کر رہے نیں جتھوں میں آیا، تے تسی ذرا ڈھلے بولے تے فیر اوہ نہ ہووے مینوں فیصلہ بدل کے اوہدے جانا پوے۔ تے تسی ذرا گج وج کے بولو اک واری نعرہ تکبیر۔ تے ایہہ ہوندا ہے نا بھئی اپنے محلے چ بندہ نہ سنے تے باہر کوئی نہیں سندا۔ تے گھر دی مرغی دال برابر نہ سمجھی کرو۔ ایہہ گھر دی مرغی جیہڑی باہر بکریاں توں ودھ کے، اس واسطے ذرا کھل کے بولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت و شان قرآن، عظمت و شان صاحب قرآن، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔